الحمد لله الذي خلق الأرضين والسماوات والصلاة والسلام على محمد صاحب المعجزات وعلى آله وأصحابه ذوي الكرامات. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فكيف إذا جئنا من كل أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا. صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. سارے پڑھن گے الصلاۃ رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. پڑھیں الصلاۃ آلک واصحابک یا شفیع المذنبین. پھر قیامت میں قیامت ہوگی. جزاک اللہ تبارک و تعالی. خدا بند عظیم صحت کاملہ نال نوازے توانوں. پھر قیامت میں قیامت ہوگی جس گھڑی ان کی زیارت ہوگی. پھر قیامت میں قیامت ہوگی اور وہی محبوب احد کا ہوگا. وہی محبوب وہی محبوب وہی محبوب احد کا ہوگا جسے احمد سے محبت ہوگی. پھر قیامت میں قیامت ہوگی اور میں مدینے میں پھروں بن کے گدا. میں مدینے میں
مدینے میں پھروں بن کے گدا، کیسی شاہوں سی وہ حالت ہوگی جس گھڑی ان کی زیارت ہوگی۔ پھر قیامت میں قیامت ہوگی۔ میرے آقا پہ پڑھے گا جو درود، میرے آقا پہ، میرے مولا پہ، میرے ماہی پہ، میرے دلبر پہ، میرے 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 آقا پہ پڑھے گا جو درود، اس کی ہر سانس عبادت ہوگی۔ پھر قیامت میں قیامت ہوگی۔ آنکھیں ترسی ہیں تمہیں جانے وفا، نین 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 ترسے ہیں، نین روئے ہیں، نین تڑپے ہیں، نین مچلے ہیں، آنکھیں ترسی ہیں، آنکھیں ترسی ہیں، آنکھیں ترسی ہیں تمہیں جانے وفا، آنکھیں ترسی ہیں، آنکھیں ترسی ہیں تمہیں جانے وفا، آ بھی جاؤ کہ عنایت ہوگی۔ پھر قیامت میں قیامت ہوگی۔ آپ کے در پہ کھڑا ہوگا ظہیر، آپ کے در پہ کھڑا ہوگا ظہیر، کتنی پرکیف وہ ساعت ہوگی جس گھڑی ان کی زیارت ہوگی۔ پھر قیامت میں قیامت ہوگی۔ جزاک گرامی منزلت عوام اہل سنت، حاضرینوں، ناظرینوں، سامعین ذوی الاکرام والاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج دے جمعۃ المبارک دے خطاب وچ اسی حضور تاجدار کشور رسالت صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دیاں بہت ساریاں خدا داد عظمتاں، شاناں، رفعتاں، مقامات و درجات وچوں چند او شاناں بیان کرنیاں نے جنہاں دا ظہور میدان قیامت وچ ہونا ہے۔
محمد عارف قادری نو اللہ پاک جزامہ عطا فرمائے، اور رامے صاحب دیگر جتنے بھی احباب ہیں، گلے چ تازہ گلاب لے آ کے پوندے ہو، اور قرآن و حدیث دے پھلاں نال خشموماں نال تے ساڈی مسجد مہکدی ہی مہکدی ہے، نال انہاں ظاہری گلاباں نال مزید ماحول نو عطر بخش دینے، خوشبو بخش دینے۔ خدا بند متعال تانوں جزاماں نال نوازے۔ یعنی اج دی تقریر دا عنوان ہے میدان قیامت وچ شان رسالت۔ پھر کہاں وہ شانہ حضور دیاں اج ڈسکس کرنیاں نے جڑیاں میدان قیامت وچ ظاہر ہون گیاں، اور میں انج کہاں تے غلط نہیں ہوئے گا کہ میدان حشر وچ ساری دنیا دے لوگ گورے کالے اچے نیمے ترگڑے ماڑے، خطیب ادیب شاعر عالم فاضل چودھری خان راٹ باٹ سیٹھ لینڈ لارڈ 458 تے پٹرول کھڑن والے تے 200 روپیے دا پھر ٹینکی چ پوان والے، ساری دنیا دے لوگ ہی اتنے کٹھے ہون گے۔ اتوں پھر ایبسینٹ تے کوئی نہیں نہ ہو سکتا، اس رجسٹر تے حاضری تے پھر ظاہری بات ہے کہ مالک دے فرشتیاں نے لانی ہے، اتوں تے کوئی بندہ غیر حاضر نہیں ہو سکتا۔ اللہ تواڈیاں مسکراہٹاں نو سلامت رکھے، ساری دنیا دے لوگ اکٹھے ہون گے، اور اتنے ہور بھی عزتاں والے لوگ آئے ہون گے جنہ دے سر تے اللہ نے شانہ دیاں پگاں رکھیاں، ہور بھی اتنے بڑے بڑے ہون گے، مگر سارے میدان قیامت وچ کٹھیاں ہون والیاں دیاں نگاہاں دا مرکز آمنہ دا لال ہوئے گا۔ میں شروع کرن لگا، آیت کریمہ میں شروع تو نہیں پڑھنی، جتھے موقع بن گیا اتھے میں پڑھاں گا۔ حضور دی حدیث تو تقریر دا آغاز کران گے۔ جامع الترمذی شریف بک وائز نمبرنگ دے مطابق 3613 نمبر حدیث میں پڑھن لگا۔ خادم قادری رضوی پتر اجازت پڑھ دے ماں، نہیں تے پھر توں فرما گیا سی سانوں کے بیعت کرنی ہے تے کر لو، نہیں تے بابے تے سانوں ہور بھی بتھیرے۔ او پتر آباد رہ میں حضور دا فرمان خوشبودار پیش کرن لگا۔ ان ابی بن کعب رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم اذا کان یوم القیامت کنت امام النبیین وخطیبہم وصاحب شفاعتهم غیر فخر او کما قال قبلہ آباد رو اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے۔ آمنہ دے در یتیم میرے تے تواڈے رسول کریم علیہ التحیات و تسلیم قیامت دے میدان دا نقشہ پیش کر دیاں، منظر کشی کر دیاں ہویاں ارشاد فرماندے نے لوگو، او جدوں قیامت دا دن ہوے گا نفسا نفسی دا عالم ہوے گا، میں آمنہ دے لال دیاں ٹوراں ویکھن والیاں ہون گیاں۔ نظارہ حضور پیش کر رہے نے، منظر حضور پیش کر رہے نے، فرمایا کنت امام النبیین، اور شانات وقار والے 1,24,000 نبی میدان حشر وچ آن گے، اور نہ سبنا دا امام میں عبداللہ دا چن ہوواں گا۔ پتر آباد رو صدقے جاواں و خطیب ہم اونا دا خطیب اونا دی طرف وکالت کرن والا وکیل میں ہوواں گا، وصاحب شفاعتہم غیر فخر۔ حضور فرماندے نے میں گل فخریہ نہیں کہہ رہا، فخر تے افتخار نل نہیں، اللہ دی بارگاہ وچ تحدیث نعمت دے طور تے چک گئے، عجز تے انکسار نل اعلان کر کے کہہ رہے ہیں
او لوگوں قیامت والے میدان اندر قیامت دے دن حشر دہاڑے میں 1,24,000 کم و بیش نبیاں پیغمبراں رسولاں دا شفاعت والا نبی بن کے آواں گا۔ مطلب کی قبلہ میرے نبی کہندے نے سارے نبیاں دا صاحب شفاعت نبی میں ہوواں گا۔ او میں شکرے جاواں او فیصلہ باد دے او پرے ستیانے روڈ تو مچھلی فارم دے قریب تو ملخاں والے تو بابے ہوری آگے ساڈی تقریر سنن واسطے کئی محمد پورے دے اجے چودھریاں نے آنا ہے تے کئیاں نے اجے گھنٹہ لیٹ آنا ہے۔ صدقے جاواں عاشق ہون تے پھر اجدے ہون دیکھو کتھوں سفر کر کے بابا آ گیا ہے۔ صدقے تے نثار جاواں حدیث سنیو مصطفیٰ فرماندے نے صاحب شفاعت انبیاء میں سر اٹھایو بچیو فیصلہ باد دا سفر تیرے سفر دا مول پان لگا۔ امام دہلوی دی مسند شریف میری ذاتی لائبریری وچ موجود ہے۔ المکتبۃ الوحیدیہ پشاور پاکستان تو تباہ شدہ کل جلداں 6 جلد نمبر 5 صفحہ نمبر 519 ان عثمان بن عفان رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم یشفع یوم القیامہ الانبیاء والعلماء والشہداء او کما قال آقا فرماندے نے کل قیامت دے دن سب تو پہلا جڑے بندے شفاعت کرنگے نا انہاں چو پہلا گروہ نبیاں دا ہوئے گا دوجا عالماں دا ہوئے گا۔ اے جنہ دے بارے جو تسی فرماؤندے ہو مولوی چلے گئے نا جنت تے ساڈی تے جنت پکی۔ اللہ دے حبیب فرماندے نے تیسرے نمبر تے شہیدان اسلام اللہ دے رستے وچ جاناں دے نظرانے پیش کرنے والے لوگ صدقے جاواں شفاعت کرنگے۔ شافع تے شفیع سارے سونے پر نبی شفاعت دا دروازہ کھولنگے۔ صدقے جاواں اے علیحدہ چیپٹر قبلہ میں ہونے عرض کراں گا کہ سب تو پہلی شفاعت میرے آقا دی ہوئے گی، لیکن ایتھے حدیث دا مزہ لیو سرور کائنات فرماندے نے نبی شفیع ہونگے اپنیاں امتاں دے گناہگاراں دیاں شفاعتاں کرنگے۔ ہن ادھر حدیث ترمذی شریف بلائیو 3613 نمبر حضور فرماندے نے نبیاں دا صاحب شفاعت میں ہوواں گا، یعنی اپنیاں امتاں دی شفاعت نبی کرنگے، پھر شفاعت کرن والیاں دی شفاعت آمنہ دا لال کرے گا۔ حضور تاجدار کشور رسالت نو اے مقام دیتا جائے گا۔ سارے نبی پیغمبر رسول مرسل اپنی امت دے شفیع ہونگے، وہ شفیع الامت ہونگے، شفیع الامہ ہونگے، شفیع المذنبین ہونگے۔ ساڑیاں سرکاراں شفیع المذنبین دے نال شفیع الشافعین ہونگے۔ صدقے جاواں کوئی اپنی گواہی دلوان واسطے پیغمبر ہون دے باوجود حضور دی بارگاہ وچ آئے گا، وہ کوئی گناہاں دی بخشش واسطے حضور دا ترلا مارے گا۔ ساری دنیا کہندی ہوئے گی میں لکھیے شانوں دوزخ دی اگ تو بچا اے رب دے حبیب سونیا، شانوں دوزخ دی اگ تو بچا سونیا، سانو دوزخ دی اگ تو بچا اے رب سونیا، سانو دوزخ دی اگ تو بچا۔ آواز آوے اے رب دے حبیب سونیا، سانو دوزخ دی اگ تو بچا۔ حبیب سونیا نعرہ سناؤ تاجدار ختم نبوت، دی اگ تم بچا اے رب دے حبیب سونیا، شانوں دوزخ دی اگ تم بچا۔ حبیب سونیا پتر آباد رہو، سانوں دوزخ دی اگ تو بچا
رب دے حبیب سونیا سانو کملی چ اپنی لکا اے رب دے حبیب سونیا سانو کملی چ اپنی لکا نال پتر پڑھ دے بھی آؤ نا اے رب دے حبیب سونیا سانو کملی چ اپنی لکا حبیب سونیا مان رکھیا سی دنیا چ سونیا زہیر جے گندیاں ددو مان رکھیا سی مان رکھیا سی دنیا چ سونیا زہیر جے گندیاں ددو سینے ماڑیاں نو اج بھی تو لا اے رب دے حبیب سونیا سانو کملی چ اپنی لکا سونیا ڈبل آواز کر کے سانو کملی چ اپنی لکا سونیا سانو دوزخ دی اگ تو بچا میں قربان جاواں اگلا منظر نامہ حضور دی زبان اقدس وچوں نکلی ہوئی خوبصورت بات شامل تقریر کرن لگا میرے نبی نبیاں دے امام خطیب اور صاحب شفاعت رسول بن کے میدان حشر وچ آن گے مگر اٹھ کے کتھوں آن گے مدینہ شریف وچوں کہ بلا منظر کشی کرن لگا حضور دی حدیث بلکہ اے جڑی پہلے روایت پڑھا حدیث تابعی پڑھا یعنی تابعی دی دسی ہوئی گل میں قربان تے نثار جاواں روایت شامل تقریر کرن لگا سواد آ جائے گا امام اجل امام دارمی رحمت اللہ تعالی علیہ دی السنن شریف قدیمی کتب خانہ کراچی تو پبلش ہوئی 2 عربی دیاں جلداں وچ میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 1 صفحہ نمبر 57 حدیث نمبر 94 صدقے جاواں ایک بندہ جنوں کابل احبار کیا جاندا ہے اے میرے نبی دا سچا غلام امیر المؤمنین خلیفۃ المسلمین جناب فاروق اعظم عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ آپ دے زمانہ انور وچ انہیں آ کے حضور دا کلمہ طیبہ پڑھ کے اسلام دی آغوش وچ پناہ لئی ایمان لے آندا صدقے جاواں مشہور تابعی ہے ایمان لے آن تو پہلے اے یہودی سی یہودیاں دا پتر سی تے صدقے جاواں دا باپ بڑا بڑا عالم سی تے حضرت کعب احبار نو تورات حفظ سی تورات دا ایک باب انہاں نے زبانی یاد کیتا سی آسمانی کتاباں دا علم رکھ دے علل خصوص اسپیشلی یہودیاں دیاں تمام سماوی صحیفے اور غیر سماوی انہاں دیاں لکھیاں ہویاں کتاباں انہاں دے پرانے بزرگاں دیاں اے جناب حضرت کعب الاحبار بچپن تو پڑھ دے رہے سن پھر وقتاً فوقتاً جدوں موقع ملدا سی نا اسلام قبول کرن تو بعد او پرانیاں کتاباں چوں پڑھے ہوئے مصطفیٰ پاک دیاں عظمتاں دے قصیدے حضور دے اہل بیت دیاں عظمتاں حضور دے پاک اصحاب دیاں عظمتاں دے قصیدے سنان دے رہندے سن امام دارمی نقل کر دینے مشکات وچ بھی موجود ہے حضرت اما عائشہ صدیقہ بنت صدیق سلام اللہ علیہما آپ دے در دولت دے حضرت کعب الاحبار آئے پردے وچ رہ کے کچھ مسائل دریافت کر دے رہے کردیاں اما عائشہ نے سربراہ بہتران دلبراں شاہ عالم دی گل کیتی نا کہ حضرت کعب الاحبار محمد دا پیارا عاشق حضور دیاں زلفاں دا کہہ دی بیٹے آباد رہو تہاڈا پیار مینوں یاد رہے گا تڑپ کے کہندا ہے نہیں میری عظیم مائیں جے تو حکم دیویں تے ایتھے گل چھڈ کے پچھلیاں کتاباں چ مصطفیٰ پاک دا پڑھیا ہویا ایک قصیدہ جڑا مینوں یاد ہے پڑھ کے نہ سناواں اس بات اچ جواب دیتا صدیق دی بیٹی بھی تے چاندی سی امت تک گل پہنچے حضرت کعب الاحبار کہندے نے اماں جی ایک
تے حضور دیاں او شاناں جڑیاں تسی تک لیاں انہاں دے درشن کرن والیاں نے ایک او شاناں او جڑیاں حضور دے وصال تو بعد نمودار تے رونما ہون گیاں وقوع پذیر ہون گیاں پترا کی کہنا چاہنا ہے کہندے نے اما جی میں پڑھی ہے پچھلیاں کتاباں چ لکھیا ہویا ہے ما من یوم یطلع الا نزل سبعون الفا من الملائکۃ حتی یحفوا بقبر النبی اور جدوں پو پھٹ دیئے رفتہ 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 ہولے ہولے دھیرے دھیرے اجالے دھرتی تے آ کے قافلے بنا کے ڈیرے لگاؤندے نے بسیرا گناہ ہوندے نے اور جدے ہنیرے اپنیاں کلیاں اپنیاں جلیاں بسترے چک کے ٹرن لگ دے نے اجالے پھیلن لگ دے نے جدوں دن دا آغاز ہوندا ہے رامی صاحب اللہ صحت عطا کرے اے گل اپنیاں بیٹیاں نوں جا کے سنانی جے کعب نعرہ مار کے کہندے اماں میں پچھلیاں کتاباں چ پڑھیا جدوں صبح دے اجالے پھٹ دے نے نا 70,000 نوریاں دی جنج آسماناں تو دھرتی ول اللہ دے حکم نال ٹردی ہے دھرتی دے دل عرب تے آوندی ہے عرب دے دل مدینہ شریف وچ آوندی ہے مدینہ شریف دے دل مسجد نبوی چ پہنچ دی ہے تے پھر مسجد نبوی دے دل اوے مصطفی پاک دے مزار پر انوار تے آوندی ہے پتر میں چشتی ذوق لے کے آیا آج ویسے میں قادری ہاں مصطفیٰ پاک دا نوکر رو کے اتھرو صاف کر کے کہندے اماں انہاں کتاباں چ لکھیا ہویا وہ 70,000 نوری فرشتے آن گے نا تے آ کے ایتھے کر دے کی نے یحفو بقبر النبی مصطفیٰ دے مزار نو کیرا پا لیندے نے یضربون باجنحتہم اپنے نوری پراں نو محمد پاک دے پاک مزار نال ٹچ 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 کر دینے مس کر دینے مس کر دینے اداسی دور کرن لگا غماں نو کفور کرن لگا کعب دی اس روایت دا مطلب عاشقاں نے دو طرح لیا ایک عاشق تڑپ کے کہندا ہے مطلب وے فرشتے مصطفیٰ دے مزار پر انوار دے مٹی دے نال اپنے پر ٹچ کر کے برکتاں حاصل کر دینے تبرک لیندے نے دوجا عاشق کہندا او مینوں تے انج لگدا ہے فرشتے نوری پراں دے نال محمد دے ویڑے چ چاڑو ہے کرم رضا میرا بیٹا خرم غفار قادری ساڈا بچہ مرید ہے صاحب زادہ اے گلے چ مالا پا کے گیا ہے اللہ پاک خوشیاں دیاں مالاواں نال اے دی زندگی نو سدا سجائی رکھے سواد آیا ہے اچھا فرشتے آوندے نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے در دولت حضور دے مزار پر انوار دے نال اپنے نوری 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 پراں نو مس کر دینے گویا مصطفیٰ پاک علیہ الصلوۃ والسلام دی قبر شریف تے جھاڑو لاؤندے نے جاروب کشی کر دینے تھوڑا جہا حیران ہونا چاہندے ہو تسی بابا جی ہونا چاہندے ہو اور بابے ہوری کہندے نے ملکھاں والے تو بابا جی جڑے آئے نے اے ساڈا پیارا بیٹا صابر پیا اے کہندا کر دیو حیران ہیں اے چستی آئی ہے نا اللہ اللہ میں قربان جاواں جناب ہوری تے نہ ہاں کر دینے نہ کر دینے بس جلوہ ویکھن آوندے ہو تماشا ویکھن آوندے ہو کہ بندا کی ہے تھوڑا جہا جلوے دا حصہ بھی تے بنن دی کوشش فرمایا کرو قاب الاحبار نقشہ کھچ دینے کہندے نے انہاں کتاباں چ لکھیا ہویا ہے فرشتے آ کے نوری پراں نال جاروب کشی کر دینے وَيُصَلُّونَ عَلَى النَّبِيِّ تے نبی پاک تے درود بھیج دینے تے کلے اے 70,000 نوری فرشتے ہی حضور تے درود نہیں بھیج دے قرآن نے واضح کر دیتا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلم تسلیما جنی اچھی آواز نال میں آیت پڑھی ہے انی اچھی آواز نال تسبیح خدا دا نغمہ لاپ
صدقے جاواں اللہ فرماندا ہے اے 70,000 نوری فرشتے ہی نہیں مطلق سارے فرشتے اللہ تے او دے فرشتے نبی پاک تے درود بھیج دینے اے ایمان والیو تسی بھی حسین دے کریم نانا جان نبیاں دے سلطان محبوب رحمان تے درود بھیجیا کرو رج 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 اور تسی کاشف العلوم والیا کلو پوچھ لے ہو اور قرآن دی آیت دے لفظ تسلیمہ دا مطلب ساڈے چلے خطیب نے رج رج کیتا ہے صحیح کیتا ہے اور کاشف العلوم دا مفتی بھی ہلکا جہا داڑھی تے ہاتھ پھیر کے مسکرا کے کہے گا نہیں یار مولوی صاحب کہندے تے تواڈے سچی وہ کہن گے مفعول مطلق دا معنی تے ہوئی بندا ہے بھئی رج رج کے خوب خوب سلام بھیجیا کرو میں صدقے جاواں ہن پترو سر اٹھایو اللہ بھی مصطفیٰ تے درود بھیج دے فرشتے بھی مصطفیٰ تے درود بھیج دینے اوے حضور تے درود بھیجنا اللہ دی سنت نوریاں دی سنت تے اسی اہل سنتاں سنت والیاں اسی کیوں نہ پیار کریے رب دی سنت دے نال سنت فرشتگان دے نال سنت ملکوتیاں دے نال صدقے تے قربان جاواں اسے واسطے میں لکھیے منگتے نبی دے اہلِ سنت درود والے تاجدار ختم نبوت منگتے نبی دے اہلِ سنت درود والے حق محمد تاجدار ختم نبوت منگتے نبی دے اہلِ بولو سنت درود منگتے نبی دے اہل سنت درود والے لٹ دے کریم رب دی رحمت درود والے لٹ دے کریم رب دی لٹ دے کریم رب دی رحمت درود والے بولو لٹ دے کریم رب دی رحمت مینوں لگدا ہے گورنمنٹ دا اعلان جڑا ہے نا جمعہ ہفتہ اتوار 3 چھٹیاں وہ تواڈے تے بھی اثر انداز ہو گیا ہے انج بابو بن کے آگے بہ جاندے ہو نا جویں کوئی ہن ترلا کرے گا منت کرے گا ہاتھ جوڑے گا تے پھر اگے پیچھے ہلو گے ویس قادری پتر آباد رہو ساریاں نے کہنا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت بابا سلیم خان دی پوتی کو بخار ہے یہ لکھا ہے جی اچھا جی پوتی کو بخار ہے قاری صاحب کتنے لکھا ہے اچھا انہوں نے لکھا وہ بخار دی جگہ تے بجار لکھا ہے تو میں سمجھدار ہوں کہ عربی جگہ لفظ بجار ہوں ہے تو میں تیزی نال لفظ سوچنا شروع کر دیتا ہوں معنی کی ہوں ہے اچھا جی اے بچی بیمار خدا بند متعال جل شانہ شفاواں والے معاملات فرمائے سارے بیمارانوں اللہ پاک شفا عطا فرمائے تے ہن میرے نال موکلو علی قادری پتر پڑھنا ہے یا میرے تے اعتبار ہے کہ بھی لگا رہا ہے کلا ہی بھئی اسی تے سننے ہی آنے پڑھاں گے پکی گل ہے پتر پڑھو گے پھر ساریاں دی آواز آوے منگتے نبی تے اہل سنت درود نعرہ مار کے کہنے منگتے نبی تے اہل سنت والے آباد رو بیٹے اللہ تے خاص بندیاں وچ نے شمار ہوندے اللہ تے خاص بندیاں وچ نے شمار ہوندے کر دے درود دی جد کسرت درود والے آواز آوے منگتے نبی تے اہل
منگتے نبی دے اہلِ دیوالے اس بزم وچ فرشتے آندے شریک ہوویں اس بزم وچ فرشتے آندے شریک ہوویں جس بزم وچ نکر دے شرکت درود والے تاجدار ختم نبوت ساڈا پیارا بیٹا محمد ابرار قادری رحمت آباد تو اے آپ بھی ساڈے ہاں بیٹھے اے دی مسز ساڈی دھی رانی بھی ساڈے ہاں بیٹھے اج بعد از نماز اثر انہاں دے گھر محفل میلاد سجے گی منڈیاں نو نکیاں نو لایا ہوئے جا بھائی تسی انتظام کرو میں اسے مولانا دی تقریر سناواں جنہیں ایتھے آ کے اثر تو بعد خطبہ دینا ہے پتر آباد رہو ٹوبے والیو تہاڈی ایہو ہی تے ادا سانو لٹ کے لے گئی کہ تسی رجدے نہیں کلاں تے بھی ساڈا خطاب چیلم تے بھی ساڈا خطاب سالانہ ختم تے بھی ساڈا خطاب عید تے بھی ساڈا خطاب شادی تے بھی ساڈا خطاب اور کوئی فنکشن نہ لبے تے کسے نکے نیانے نو لب کے او دے خطریاں دی محفل رکھ لیندے نے ٹوبے آباد ہے تواڈی پتر منگتے نبی دے اہلِ کہو سنت درود والے لٹ دے کریم رب دی راہ والے ٹل جاندیاں مک جاندیاں نے فکراں ٹل جاندی بد نصیبی نال نال حدیث بھی پڑھ دے ماں میدان قیامت وچ شان رسالت قادری ملنگا اے عنوان آپا رکھی آئی اس عنوان تو نہ تو سانو ادھر جان دینا ہے نہ ادھر جان دینا ہے میں اپنے موضوع دے مطابق روایت کرن لگا نال گرا لگان لگا صدقے جاواں امام ابن شاہین علیہ الرحمہ دے فضائل الترغیب فی فضائل الاعمال میری ذاتی لائبریری وچ موجود دارالکتب العلمیہ بیروت تو طبع شدہ ایک جلد وچ مکمل کتاب صفحہ نمبر 151 اور 52 اتے روایت موجود ہے حافظ ابن قیم دی مشہور کتاب کتاب الروح وچ بھی موجود ہے درجنہ تے 20 ہور کتاباں وچ بھی موجود ہے مصطفیٰ پاک نے ارشاد فرمایا رأیت رجلا من امتی میں خواب وچ یا معراج دی رات دی حضور گل کر رہے نے میں تکیا میرا ایک امتی پل صراط تو گزرن دی کوشش پیا کردا ہے 500 سال دی چڑھائی 500 سال دی ہموار راہ 500 سال دی اترائی یعنی ڈھلوان راہ پال نالو باریک تلوار دی تہر نالو تکسار اٹھا نہ بچیا صدقے جمع حضور فرمند نے یزحف احجانا ویہبو احجانا ویتعلق احجانا او میرا او مرید تے میرا او امتی پل صراط تو گزر دے کدی ٹر دے کدی ڈگ دے کدی اٹھ دے کدی پھر ٹہ جاندا ہے تے کدی لٹک جاندا ہے قریب سی کہ جہنم دی وادی وچ لڑک جاندا میں تکیا فجاءتہ صلاتہ علیہ او جڑا میرے تے پڑھدا رہیا بچان واسطے اونوں میرا درود آ گیا فاقامتہ علی قدمیہ میرے درود نے آ کے پھڑ کے پہلے انہوں دے قدماں تے کھلا رہیا پھر باؤں پھڑ کے او دوزخ تے بنائے ہوئے پل صراط تو گزار کے جنت وچ داخل کر چھڑیا مک جان دیاں نے فکراں ٹل جان دی بد نصیبی اپنا جوش ویکھیو تے میرا جوش بھی ملاحظہ کریو تے پھر انصاف نال سوچیو کون بہتا جذباتی ہے مک جان دیاں نے فکراں ٹل جان دی بد نصیبی رہن دے نے خوش صدا اچھا جی شیر پڑھ لئیے یا چھڑ دیئے اچھا جی مہربانی یہ توڑا نام بھول گیا محمد فریاد صاحب شیر دے وچ آ کے تے اے نوٹ پیش کر کے کہندے نے تہاڈی عیدی ہے تے میں انہاں نوں پوچھیا شیر پڑھ لئیے یا وچے رک جائیے کہندے نے چلو پڑھ لو کوئی نہیں سواد نہیں آ گیا ہیں عاشق ہون تے پھر ایہو جے میں اگے بھی دسیا ہے او ختنے والی گل یاد جے نا محظوظ تے ہوئے ہو گے لے او دے نال ایک بھی شامل کر لو اے جے ساڈے ٹوبے دے لوگاں دا پیار ہے ہاں مک جان دیاں نے فکراں ٹل جان دی بد نصیبی تہاڈی مسکراہٹ دے نام کر رہے ہیں
رہندے نے خوش صدا خوش قسمت درود والے تاجدار ختم نبوت رنگت نبی دے اہل سنت درود والے دوزخ زہیر مسیقیں ہر دشمن نبی دا قادری صاحب نے نعرہ سنوانا ہے میں ذرا ادھے منٹ وچ چائے دا گھٹ بھر لواں ریسٹ کر لواں پھر تازہ دم ہو کے تواڈے نال ہم سفر بن کے چلاں گا قافلہ لے کے میدان حشر ول میدان قیامت ول ٹراں گے دوزخ زہیر مسیقیں ہر دشمن نبی دا رب دی بھرن کے ویکھیں جنت درود والے میں ہار لا دیتے نے ناراض تے نہیں ہو گئے عارف قادری نو پوچھ رہے ہیں کرم رضا توں پتر ہیں تو سوچدا تے ہوئے گا کہ وہ پیسے والے بندے چودھری صاحب دا ہار گلے چ رکھیا ہے تے ساڈے لا لینا ہیں ایسی گل نہ سوچی میرا پتر جڑا سانو تحفہ پیش کردا ہے ساڈے واسطے وہ سارے برابر ہی ہوندے نے تے اس طرح دی گل ذہن چ نہ لے آیا کرو وہ اصل وچ نا چونکہ جڑا بندہ بول رہا ہوں انہوں تھوڑی گرمی محسوس ہو رہی ہوں تے چونکہ موسم بھی گرم ہو گیا ہے تے ٹوبے والے ماشاءاللہ پیار بڑا کرتے ہیں اور ویکھو ایک جوان نے اپنے والا پکھا لا لیا ہے سانو نہیں انہیں صلح ماری کہ بھی پسینے چ ڈوب گیا تیرا بھی چلا دئیے اپنا اگلا جوان لا کے بہ گیا کنے لایا ہے پکھا پکھا کنے چلایا ہے اچھا ماشاءاللہ تیرے وال تے ساڈا لاما بنتا بھی نہیں نا ہاں کیونکہ تو سانو رقبہ لے کے دے رہے ہیں جواب ہی نہ دے دے میں کہتے کہ بھئی آپ ہی لب لو خدا بندے متعال بہت ساریاں خوشیاں عطا فرمائے عزتاں نال نوازے فریاد صاحب راضی ہو تقریر ساڈی بشک ٹوٹ پج جائے پر تانوں اسی پورا ٹائم دیتا ہے دیکھ لو تقریر بند کر کے تواڈے ال تکیا ہے خدا بندے عظیم خوش رکھے تانوں تقریر ٹوٹی ہوئی جڑ جاندی ہے دل ٹوٹیا ہویا جڑدا نہیں تے میں چونکہ نئی کتاب تے کام کر رہے ہیں تو پھر وہ تحقیقی امور ہوندے نے وہ دماغ دا تقریباً 90-95% حصہ ہما وقت کتاب ول ہوندا ہے متوجہ میں ادھر نو ہونا بعض اوقات گلاں ذہن چوں نکل جاندیاں نے بندے ایکسپیکٹیشنز اینیاں ساریاں ساڈے نال وابستہ کر لیندے نے توقعات اینیاں ساریاں وہ پھر کوئی گل کریے تو دا مطلب آپے ہی کڈ لیندے نے ایک بندہ وہ ہزاراں لوگ اگر مربوط نے تو ہوں اگر دیہڑی صابر صاحب تہاڈے نال بھی گل کر لیے دیہڑی ایک بندے 50 فون آن 55 کلا ہی سن لے گا یہ مطلب یا تو پھر ملخاں والے کی کوئی پچھوں جائز والوں کہہ کے کوئی سپیشل ٹون لوائیے نا بھائی کہ بھائی ملخاں والے جدوں کال آوے اتوں آواز آوے بھائی اے فون لازمی چکو آباد رہیے جی ناراض تو نہیں ہو گئے کدی کدی سانو بھی انسان سمجھ لیا کرو تسی سارے پیار کرتے ہو نا تسی ایک عام لائف گزار رہے ہوندے ہو گھر چ ایک میاں دی حیثیت نال ایک بیٹے دی حیثیت نال ایک خامن دی حیثیت نال باپ دی حیثیت نال اسی انہاں ساریاں حیثیتاں دے نال ہزاراں حیثیتاں ساڈیاں ہور نے تے ہر بندے نال پورا اترنا تھوڑا مشکل ہوندا ہے کال کرو سن نہ سکیے یا کتے ستے ہوئیے چک نہ سکیے تو معافی دے دیا کرو کوئی گل نہیں کیونکہ چاہن والے زیادہ ہون تو پھر بعض اوقات بندہ پورا نہیں اتر سکتا باقی ناز نخرا اچھا ہاں جی تسی جمعہ پڑھ لو ساڈے کول بھی ایک تواڈے والا ماڈل ہے ملانے ہاں جی
ماشاءاللہ ماشاءاللہ. چلو 1 منٹ انہوں نے بھی دے دئیے. یہ کہہ رہے ہیں کہ میں تواڈے پیچھے سپیشل جمعہ پڑھن آیا. اور جڑا کوئی ترجمہ رہ جائے گا وہ پھر آپ ارشد قادری گلوں کرا لاں گا. وہ تے بھی چہرے تے ویکھ لو گلاب کھڑ گئے جے بھی شکر ہے ساڈے ورگا بھی کوئی آیا بھی پیچھے. اللہ آباد رکھے. جڑا میں مواد لے کے آیا وہ پھر نال کھڑنا پائے گا. پتر تہاڈا پیار میرا سرمایہ حیات. لیٹس گو آؤ اگے چلیے. مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام جدوں میدان حشر وچ آن گے اللہ دے پیارے حبیب علیہ السلام اپنی قبر پر نور وچوں نکلن گے. کس دھج دے نال؟ کابل احبار کہندے نے 70,000 نوری فرشتے دل حضور تے درود و سلام پڑھ دے رہندے نے. حتیٰ اذا امسو عرج. اور جدوں شاماں پیندیاں نے اے 70,000 سوئے فلک پرواز کر جاندے نے. اتنے ہی ہور اتر آندے نے. پھر وہی سلسلہ آ کے جھاڑو پھیر دے نے. نوری پراں دے نال درود پڑھ دے نے. 70,000 دی صبح ڈیوٹی شروع ہوندی ہے. 70,000 دی شام نو ڈیوٹی شروع ہوندی ہے. کعب کہندے نے حتیٰ اذا انشقت عنہ الارض یوم القیامت خرج فی 70,000 من الملائکۃ یزفون. اور جدوں قیامت دا دن ہوے گا قبراں دا نظام گڈمڈ کیتا جائے گا. مصطفیٰ پاک علیہ السلام دی قبر شریف شک ہوے گی. 70,000 نوری فرشتے جلوس بنا کے آمنہ دلال نو نال لے کے میدان قیامت وال ٹرن گے. اشارہ سمجھیو اشارہ. سنیاں دا عقیدہ پڑھن لگا. جامع ترمذی وچ مصطفیٰ پاک علیہ الصلوۃ والسلام نے ایک دیہاڑے مسجد نبوی وچ داخلہ فرمایا. حضور دے ایک پاسے ابو بکر ایک پاسے عمر. ایک پاسے ہاتھ سرکار نے ابو بکر دے موڈیاں تے دوجا ہاتھ عمر دے موڈیاں تے رکھیا. حضور نے فرمایا اسی قیامت دے دن انج ہی میدان حشر وچ آواں گے. اوے مصطفیٰ دی قبر شریف کھلے گی. 70,000 نوری فرشتیاں دا جلوس محمد نو لے کے میدان حشر وال ٹرے گا. او سرکار دے سچے صدیق اکبر ہوے گا. کھبے فاروق اعظم. جنتی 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 جنتی. میں تو نا برسبیل ذکر ایک گل آ گئی تو میں جلدی جلدی کہہ دیواں. اے جڑا میں 2 بچیاں نو اے گل کیتی ہے صابر صاحب نو تے ارشد قادری نو. اے مداں کوئی دل چ لے جاوے کہ بھئی شغل مذاق کیتا. نا انہاں نو شغل نہیں ہو سکتا. جڑا کرے وہ دنیا دا پرلے درجے دا احمق اور کمینہ ہے. یہ میں انہاں نال کوئی یعنی جی میں جوک کرنا سنانا لطیفہ سنانا مستی کرنا میں مستی نہیں کیتی. میں مذاق نہیں اڑایا انہاں دا. میں تے انہاں نو یاد کروایا کہ قیامت والے دن ساڈیاں میٹھیاں گلاں یاد رکھیو. اے پکے جنتی بندے جے انشاءاللہ. ساڈے کول تے اینیاں نعمتاں نے نا اللہ دیاں دتیاں. ساڈے کولوں تے حساب ہونے نے. انہاں نے تے کوئی گل کرنی ہے مولا سانو تو بنایا ہی سپیشل سی انہاں تو تے اللہ نے انشاءاللہ فرمانا ہے جاؤ پھر تسی جے وقت ہو تے وقت ہو گئی. جنت دے بوئے کھل گئے جے اندر چلے جاؤ. آؤ جلدی جلدی عنوان نو اگے لے کے جاواں. مصطفیٰ پاک علیہ الصلوۃ والتسلیمات میدان حشر وچ حضور لاڑا بن کے آن گے. منظر کی ہوے گا. اللہ دا قرآن نقشہ پیش فرماندا ہے 5واں پارہ سورۃ النساء دی آیت نمبر 41. فکیف اذا جئنا من کل امۃ بشہید وجئنا بک علی ہؤلاء شہید. اللہ فرماندہ
دے حسین دے کریم نانا جان اے رب رحمان ارشاد فرما اللہ فرماندا ہے انہاں لوکاں دا حال کیسا ہوے گا منظر تے نظارہ کیسا ہوے گا میدان حشر دی اندر جدوں ساریاں زمین اتے رہن والیاں امتاں نو محشور کر کے انہاں امتاں اتے اسی ایک ایک گواہ لے آواں گے پھر انہاں گواہاں سمیت سارے اہل زمین اتے آمنہ دلال تانوں گواہ بنا کے لے آواں گے سورہ بقرہ دی اندر ڈیٹیل موجود ہے نبیاں دیاں امتاں جدوں نبیاں تے گواہ نبی گواہ بن کے آن گے نبیاں دیاں امتاں تے صدقے جاواں وہ انکار کر دین گے تفسیری حدیثاں وچ بھی آوندا ہے حضرت جناب نوح دا ذکر ایک روایت وچ ابراہیم دا ذکر اللہ دے نبیاں تے الزام لا دے گی پبلک امتاں دے لوگ کمینے بدماش ٹھگ لوگ وہ سمجھن گے پتہ نہیں اللہ نو بھی دھوکا دیتا جا سکتا ہے وہ کہن گے یا اللہ ساڈے کول تے اے نبی آیا ہی نہیں تبلیغ کرن واسطے نبیاں دیاں نگاہاں چک جان گیاں تھرو بہ نکلن گے محمد پاک دے غلام اگے ود کے کہن گے اللہ اسی گواہی دینے ہاں اے بدبخت جھوٹے نے تیرے نبی سچ بول رہے نے امتاں دے لوگ کہن گے بھئی انہاں نو کیویں پتہ لگا اے تے ساڈے تو صدیاں بعد دنیا وچ آئے حضور دے غلام حضور دی امت دے لوگ مسکرا کے کہن گے اسی آئے تے قیامت دے قریب انہاں لوکاں تو بعد وچ ساں مگر انہاں دے کچے چٹھے انہاں دیاں ساریاں گلاں تے نبیاں دیاں تبلیغاں مبلغین دیاں تقریراں انہاں دیاں عزتاں عظمتاں انہاں دے خطبے انہاں دے امور تبلیغ سانو ساڈے آقا محمد کریم نے بیان کر کے سنائے صدقے تے نثار جاواں ساری دنیا دیاں امتاں اتے اور میرے نبی دی امت گواہ ہوے گی صدقے جاواں ساری دنیا دے انساناں اتے میرا نبی گواہ بن کے آوے گا اگلا منظرنامہ حدیث وچوں پڑھ رہے ہیں قبلہ سر اٹھایو سواد آئے گا امام ترمذی علیہ الرحمہ دی اپنی الجامع السنن وچ بک وائز نمبرنگ دے مطابق نقل کردہ نمبر تے حدیث مبارکہ نمبرنگ دے مطابق بک وائز نمبرنگ دے مطابق حدیث مبارکہ نمبر 3611 تے اے حدیث نقل فرمائیے ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم انا اول من تنشق عنه الارض فاكسى الهلة من هلل الجنة ثم اقوم عن يمين العرش ليس احد من الخلائق يقوم ذلك المقام غيري او كما قال حضور تاجدار کشور رسالت علیہ السلام میدان حشر وچ آن گے پاپی اپنے پاپاں دی گنتی ویکھ لین گے اللہ اللہ اسیان وچ ڈبے ہوئے معصیتاں دے دل دادا وڈے وڈے گناہگار قبلہ جدوں انہاں دے ہتھاں چ مال نامے پکڑا دتے جان گے تھر تھر کمبدے ہون گے کچے چٹھے کھول کے سامنے آ جان گے رون گے ہن کی بنے گا تے پھر ادھروں آمنہ دلال براق تے سوار ہو کے امام حاکم دی پیش کردہ روایت دے مطابق آ جان گے تے کسی شاعر نے خوب عکاسی کی تھی کہندے ہے نظر کانپ اٹھے گی محشر کے دے خوف سے ہے کلے جات ہے جائے گا ہر نظر کانپ اٹھے گی محشر کے دے خوف سے ہے کلے جات ہے جائے گا اڑ کر کالی کملی وہ آ جائیں گے حشر کا سارا نقشہ بدل جائے گا
ہن سنیو مزہ لیو حدیث دا ترجمہ حضور فرماندے نے جدوں قبراں پھٹن گئیاں سب تو پہلے میری قبر شک ہوے گی میں میدان حشر وچ اپنی قبر شریف مدینہ پاک تو نکل کے آواں گا اللہ اللہ سرکار فرماندے نے منو فاکسا حلتم من حلل الجنہ او منو جنتی لباساں وچوں ایک حلہ پہنایا جائے گا سرکار فرماندے نے مینوں عرش دی دائیں جانب اللہ جل شانہ دے ذاتی قرب اندر کھڑا کیتا جاوے گا ایسا مقام مینوں عطا کیتا جائے گا جتھے ساریاں مخلوقاں وچوں کوئی دوسرا بندہ میرے نال نہیں ہوے گا اچھا مقام ساریاں مخلوقاں جو بہتر مقام اچا مقام مینوں عطا کیتا جائے گا کلیجے تے ہاتھ رکھی حدیث پڑھن لگا سرور کائنات فرماندے نے مینوں اللہ دی طرفوں لباس پہنایا جائے گا جنتی لباس ہن چوم دے جاؤ جا کے اپنیاں تیاں نو اپنے پتراں نو اج دی تقریر دا یادگار جملہ حدیث دا ٹکڑا اپنے نال لے کے جاؤ تے سناؤ تے اللہ اللہ تہاڈیاں تیاں تہاڈے ہاتھ چومن گیاں تہاڈے بچے تہاڈے ہاتھ چومن گے کہن گے واہ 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 کہن گے ابا جی تہاڈی بھی کیا بات ہے جس مولانا کولوں ایک گل کتاباں چوں کڈا کے لے آئے او دی بھی کیا بات ہے صدقے جاواں مصطفیٰ پاک دی حدیث سنیو امام طبرانی دی مسند الشامی جین مؤسسۃ الرسالہ بیروت تو 4 جلداں وچ چھپی ہوئی الحمدللہ رب العالمین میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 3 صفحہ نمبر 36 آقا کریم نے اس جوڑے دا رنگ بیان کیتا جڑا جوڑا اللہ قیامت دن مصطفیٰ پاک نو پہناوے گا حضور فرماندے نے فیکسونی ربی حلتن خضراء ایک کوئی بچہ مسکرایا ہے باقی نہیں مسکرائے محمد فرماؤندے نے او قیامت دے دن میدان حشر وچ میرا رب جڑا مینوں جنتی لباس پہنائے گا او دا رنگ ہرا ہوئے نہیں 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 ہجے نہیں قادری ملنگا ہجے نہیں کہ میری محنت تے پیار آوے تے پھر مینوں ایک رنگ والا نعرہ سنانے ناری نہیں مینوں چاہیے پھر میں جانا تے میرا اگلا خطاب جانے مصطفیٰ پاک نے سبز رنگ دا لباس پہنایا جائے گا وہ کس واسطے کیونکہ محمد دے گنبد دا رنگ سبز ہے ساری دنیا جان دی ہے ٹک ٹاک کر جان دے یوٹیوبر جان دے فیس بک کر جان دے اور دنیا دے ہر شخص تک کے پیغام پہنچ چکیا محمد جتھے ستے نے اوتھے انج اخروٹ نما ایک گنبد بنیا ہویا ہے جیدا رنگ ہرا ہے ہرا گنبد ویکھ دیاں لوکی سمجھ جاندے نے پاویں مسلم ہون پاویں غیر مسلم ہون کہ اے محمد پاک علیہ السلام دی رہائش گاہ صدقے جاواں رضوان قادری ہاتھ اٹھائیں تے نال اپنیاں نگاہاں بھی اٹھائیں او میں صدقے جاواں مصطفیٰ نو سبز جوڑا تاں پہنایا جائے گا تاکہ ادھر دے لوگ سارے اہل محشر او جنہاں نو مصطفیٰ نظر آ رہے ہون او بھی تے جنہاں نو نظر نہ آ رہے ہون او بھی جان لین اے جڑا اچھی جگہ تے نا اے سبز گنبد والا محمد بڑی ایک ساڈا بیٹا کان چ کہہ کی ہے کہندا مزہ آ گیا تانوں بھی آ گیا ہے جنہوں آ گیا کہہ دیو سبحان اللہ صدقے جاواں مولانا حسن رضا خان فاضل بریلوی رحمہ اللہ تعالی آپ نے ذوق نعت وچ قلم اٹھایا تے نقشہ کھچ کے قلم توڑ دیتے کہندے نے فقط اتنا سبب ہے انعقاد بزم محشر کا تاجدار ختم نبوت
کہندے نے میدان حشر والی محفل سجائی پتہ کیوں جانی ہے؟ فقط اتنا سبب ہے انعقاد بزم محشر کا، فقط اتنا سبب ہے انعقاد بزم محشر کا، فقط اتنا سبب ہے انعقاد بزم محشر کا کہ ان کی شان محبوبی دکھائی جانے والی ہے۔ ایتھے تک ہاتھ لے آ کے تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت کہ ان کی شان محبوبی دکھائی جانے والی ہے کہ ان کی شان محبوبی دیکھا۔ میں کیڑی کیڑی حدیث پڑھاں تے کیڑی کیڑی اپنے نال لے جاواں۔ ایک طویل عنوان میں آج شروع کر لیا، جلدی جلدی بطور تبرک دو چار منظر نامے حضور دی زبان اقدس جو پیش کرن لگا۔ او میرے تے تواڈے کریم آقا جدوں میدان حشر وچ آن گئے، منظر میرے آقا نے خود بیان کیتا۔ امام ابو عبداللہ محمد بن عبداللہ نیشاپوری المعروف امام حاکم علیہ الرحمہ، آپ دی عربی کتاب مستطاب المستدرک علی الصحیحین العلمیہ بیروت تو چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے۔ کل جلداں 5، جلد نمبر 1 صفحہ نمبر 135 حدیث نمبر 220 سواد آن لگا جے حضور نقشہ پیش کر دینے للانبیاء علیہم السلام منابر من ذہب، اور جدوں 1,24,000 نبی تے پیغمبر تے رسول تے مرسل میدان حشر وچ جان گئے، اللہ فرشتیاں نو فرمائے گا فرشتیو ساڈے نبی تے رسول آ گئے نے، سونے دے ممبراں دا انتظام کر لوا، منابر و ذہب گولڈن چیئرز وہ نور تے سونے دے ممبر بچھا دیتے جان گے۔ ہن کلیجے تے ہاتھ رکھی پتر، شاید زندگی چ پہلی مرتبہ اج تسی یہ گل ممبر تو سننی ہے، ممبر بچھا دیتے جان گے نبیاں تے رسولاں دے، اوے نور تے سونے دے ممبر اُتے میرے نبی فرماندے نے نبی بیٹھ جان گے۔ کلیجے تے ہاتھ رکھی، جدوں میں گردان مکمل کراں گا ایک چھماکا ہوے گا، نور دا چھماکا، تے گل پھر کھلے گی۔ حضرت آدم پیغمبر اپنے گولڈن ممبر تے بیٹھ جان گے، حضرت شیس نبی اپنے سونے دے ممبر تے بیٹھ جان گے، حضرت ادریس نبی اپنے سونے دے ممبر تے بیٹھ جان گے، حضرت نوح نبی اپنے سونے دے ممبر تے بیٹھ جان گے، ابراہیم پیغمبر اپنے سونے دے ممبر تے بیٹھ جان گے، اسماعیل نبی اپنے سونے دے ممبر تے بیٹھ جان گے، بابا اسحاق نبی اپنے سونے دے ممبر تے بیٹھ جان گے، بابا یعقوب نبی اپنے سونے دے ممبر تے بیٹھ جان گے، حضرت سونا یوسف پیغمبر علیہ السلام اپنے نور اور سونے دے ممبر تے بیٹھ جائے گا، حضرت موسیٰ اپنے سونے دے ممبر تے بیٹھ جان گے، حضرت ہارون اپنے سونے دے ممبر تے بیٹھ جان گے، حضرت یاسا پیغمبر اپنے سونے دے ممبر تے بیٹھ جان گے، حضرت برجیس پیغمبر اپنے سونے دے ممبر تے بیٹھ جان گے، حضرت اشعیاء اپنے سونے دے ممبر تے بیٹھ جان گے، اور مچھلی والا نبی صاحب حوت یونس اپنے سونے دے ممبر تے بیٹھ جائے گا، صابراں دا امام نبی ایوب اپنے سونے دے ممبر تے بیٹھ جائے گا، شاہاں دا شاہ نبی ساڈے نبی دی گل نہیں کر رہا، نبیاں وچوں شاہی والا نبی داؤد علیہ السلام اپنے نور اور ذہب دے ممبر تے بیٹھ جان گے، سلیمان تاج و تخت والا نبی اپنے سونے دے ممبر تے بیٹھ جائے گا، زکریا نبی اپنے سونے دے ممبر تے بیٹھ جان گے، حضرت یحییٰ اپنے سونے دے ممبر تے بیٹھ جان گے، حضرت عیسیٰ کلمۃ اللہ روح اللہ مریم دا چاند اپنے سونے دے ممبر تے بیٹھ جائے گا،
مصطفیٰ راز تو پردہ اٹھا دینے یبقا ممبری اور سارے نبیان دے ممبران اتے نبی بیٹھ جان گے میں محمد دا ممبر خالی ہوئے گا آقا جی تسی تے نبیان دے سردار تو انہوں تے ساریا تو اتے ممبر ملے گا تسی تے سب تو پہلے بیٹھنا چاہی دا سی تو انہوں تے تسی کیوں نہیں بیٹھو گے کلیجہ ٹھنڈا کر کے جائیں اپنا مصطفیٰ فرماتے ہیں مخافتن ان یبعث بی الی الجنت ویبقا امتی من بعدی او میں اپنے ممبر تے اس واسطے نہیں بیٹھا گا کدرے میں ممبر تے بیٹھا حشر دی کاروائی دا آغاز نہ کر دیتا جائے اور منو جنت جنا بھیج دیتا جائے میرے گناہگار امتی میرے تو بعد ٹھڈے نہ کھاندے میرے گناہگار امتی میرے تو بعد تکے نہ کھاندے پھرن کدی مرچاں چ پورا رلان واری سوچیا گر اسی کھیدا کلمہ پڑھیا کدی سونے دے پا تے پتل ویچ دیا او سنیا رہا کدی سوچیا گر تو کھیدا میلاد منان والا ہے کدی پیٹرول وچ دیگر چیزاں مکس کر کے ویچن والے چاولاں وچ ملاوٹ کر کے ویچن والے کھڑک چ ملاوٹ کر کے آٹے چ ملاوٹ کر کے ویچن والے جعلی دوائیاں جعلی کیمیکلز سیل کرن والے کدی سوچیا گر دودھ چ پانی ملا کے ویچن والے تو کون ہے تو کیدے لڑ لگا ہے مصطفیٰ پاک علیہ السلام فرماندے نے میں اپنے ممبر تے نہیں بیٹھاں گا میرا رب پوچھے گا محبوبہ کیوں نہیں بیٹھدا میں عرض کراں گا یا ربی امتی امتی مولا میری امت اللہ فرماندا ہے محبوبہ بس تو باقی گلاں چھڑ اے دس چاہنا کی ہے حضور فرماندے نے میں عرض کراں گا ربا میری امت دا حساب جلدی لے اور جڑے بندے خاموش تباہ بیٹھے تہاڈی کیا بات ہے بھائی تہاڈی چپ دی کیا بات ہے مصطفیٰ کریم علیہ السلام راز تو حقیقت راز حقیقت تو پردہ اٹھا کے ارشاد فرماندے نے جدوں میں اپنی امت دی شفاعت کراں گا میرا رب میری امت نو بخشنا شروع کر دے گا میں جہنمیاں نو جہنم وچوں جنت وچ داخل کرنا شروع کراں گا اور جدوں میں آخر تے آواں گا جہنم دے بوئے تے اگوں داروغہ جہنم مالک جدا نام ہے ہاتھ بن کے گا سونےو بس کرو تہاڈا ایک بھی امتی ساڈے ال کوئی نہیں جے بچیا میں قربان جاواں بلکہ سنیوں حدیث مصطفیٰ اللہ امام سیوطی دی جمع الجوامع الازہر الشریف مصر تو چھپی ہوئی 25 جلداں تے مبنی میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 18 پیج نمبر 448 تو حدیث پڑھن لگا ان علی بن ابی طالب کرم اللہ وجہہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم اشفع لامتی حتی ینادی یعنی ربی فیقولو جل جلالہ ارضیت یا محمد علیک الصلاة والسلام قال قلت نعم رضیت او کما قال ترجمہ سنیو بیٹی آباد رہو توڑا پیار میرا سرمایہ حیات ہے مصطفیٰ فرماندے نے میں اپنی امت دی اس قدر شفاعت کراں گا اس قدر شفاعت کراں گا میں اس قدر شفاعت کراں گا کہ میرا رب مینوں پوچھے گا جدوں ساری امت دی بخشش ہو جائے گی رب پوچھے گا یا محمد علیہ الصلاۃ والسلام اے حضور دا ذاتی نام نہیں ہے حضور دا وصفی نام نہیں محمد ہے حضور دی نعت ہے اے پیارے تعریف کیتے گئے بار بار سراہے گئے سونےاں تو راضی ہیں تو راضی ہیں یہ بندہ انہوں ہی پوچھتا ہے جنہوں راضی کرنا ہوئے جدی رضا ساڑھے لئے کوئی امپورٹنس رکھ دی نہ ہوئے اسی انہوں کیوں پوچھئے بھئی تو راضی ہیں جدو کرنا جو نہیں راضی یہ سونا ہوئے جنہوں نے قرآن اچھ فرمایا ہے وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى حضور فرماندے نے میں عرض کراں گا نام ہاں میرے مالکہ رضیتو میں راضی ہو چکے ہیں تے راضی حضور کس طرح ہونگے تفسیر کبیر وَلَسَوْفَ يُعْطِيكَ الى آخری ہی اس آیت دے تحت حدیث آئی ہے حضور فرماندے نے مینوں رب دی جلالت دی قسم ہے میں اس ویلے تک رب کہندا ہے نا میں تینوں راضی کرنا ہے میں راضی ہونا ہی نہیں جدوں تک میرا ایک بھی امتی جہنم دی آگے چ رہ گیا اور حدیث پڑھا
منظرنامہ سناواں آقا کریم علیہ السلام نے جڑا پیش کیتا میدان قیامت وچ شان رسالت دا منظرنامہ پڑھا جامع الترمذی شریف دی حدیث نمبر 3148 آقا کریم علیہ السلام فرماندے نے انا سید ولد آدم یوم القیامہ ولا فخر، میں فخر نل نہیں کہندا عجز تے انکسار نل کہنا قیامت والے دن آدم پاک دی ساری اولاد دا سید میں آمنہ دا لال ہوواں گا۔ حضور مصطفیٰ پاک علیہ السلام راز حقیقت نو بے نقاب اور بے حجاب کر دیاں ارشاد فرماندے نے کی پوچھ دے ہو میدان قیامت دا منظر بیدی لواء الحمد، حمد و تحمید دا عالم تے چنڈا میں آمنہ دے لال دے دستے نبوت اچ ہوئے گا۔ ساڑے پیارے بیٹے امجد علی قادری اللہ پاک خوش رکھے، انہ دی بیٹی بیمار ہے اللہ پاک شفاواں عطا فرمائے۔ لاہور تو لیاقت قادری ساڈا پیارا بیٹا انہاں دی ہمشیرہ بیمار ہے اللہ پاک شفا والے معاملات فرمائے۔ فیض کالونی تو محمد آصف قادری بچہ ساڈا مرید ہے، ایدی خوش دامن یعنی سس اماں بیمار نے، خدا بندے ذوالجلال شفا نصیب کرے۔ بہت سارے اور بھی لوگوں نے دعا واسطے کیا۔ بسم اللہ۔ بیریاں والا تو محمد راشد قادری یہ بچہ ساڈا مرید ہے، یہ والد گرامی بیمار نے اسپتال وچ رہے نے، اللہ تعالیٰ شفا عطا فرمائے۔ دیگر جتنے بھی لوگ اسپتالاں وچ بیمار نے، بستر تے بیمار نے، ٹردے پھردے سفر وچ بیمار نے، حضر وچ بیمار نے، خدا بندے ذوالجلال سب نو شفاواں عطا فرمائے۔ حضور فرماندے نے حمد دا چنڈا قیامت والے دن میرے ہاتھی چ ہوئے گا تے اس چنڈے تھلے کون ہوئے گا؟ حضور فرماندے نے وما من نبی یومئذ آدم علیہ السلام فمن سواہ الا تحت لوائی۔ آدم تو لگ کے عیسیٰ تک جتنے نبی اللہ نے دنیا تے بھیجے نے نا، وہ نبوتاں دے تاجاں والے سارے دے سارے تاجدار وہ میں محمد دے لواء حمد یعنی حمد و تحمید والے علم دے تھلے ہون گے۔ مصطفیٰ کریم علیہ السلام اگلی منظر کشی فرماندے نے صلی اللہ علیہ وآلہ وسلم حضور فرماندے نے پھر جدوں امتاں جدوں اللہ پاک جل شانہ دا جلال تابہ اوج ویکھن گیاں شفاعت کران واسطے حضرت آدم علیہ السلام کو لان گیاں، حضرت آدم نو کہن گیاں انت ابونے، لوگ کہن گے حضور تسی تے ساڈے بابا اشفع لنا الی ربک، اپنے رب دے کول ساڈی سفارش ساڈی شفاعت کر دیو۔ حضرت آدم کہن گے او میرے تیو پترو تسی تے جان دیو جنت وچ ایک ممنوع شجر دے قریب میں چلا گیا سا، ہن مینوں شفیع بنا کے کھڑن لگے ہو، جے میرا وہ کیس اوپن ہو گیا تے پھر لہذا انج کرو تسی چلے جاؤ کشتی والے نبی نوح علیہ السلام دے کل۔ حضور فرماندے نے حضرت نوح دے کل دنیا دار سارے اکٹھے ہو کے آ جان گے، آ کے کہن گے ایسا ہی بے سفینہ نبی ساڈی شفاعت کرو۔ حضرت نوح علیہ السلام کہن گے تانوں بھولتے نہیں گیا میں تے کڑاکا پوایا سی اپنی قوم دا، میں اللہ دی بارگاہ چرچ کی کسی ربی لا تذر علی الارض من الکافرین دیارا، ربا ایک بھی نہ چھڑی۔ جڑے کہنے نبی کے چاہنے سے کچھ نہیں ہوتا، وہ سورہ نوح دی آیت کتھے کھڑو گے؟ ایک نبی نے کیا مولا پا دے کڑاکا، انہیں کیا ساڈی تے رحمت اگے اڑیگ رہی سی کہ تیرے ہونٹ ہلن اسی کڑاکا پا دے بھی ساڈا تے کہر اگے ویٹ وچ سی انتظار وچ سی۔ اللہ اللہ جناب نوح پیغمبر رو کے کہن گے جے میرا او مقدمہ کھل گیا تے پھر کون ذمہ دار ہے؟ جے رب نے پوچھیا میری مخلوق واسطے بد دعا کیوں کیتی سی، لہذا تسی ابراہیم کول چلے جاؤ، لوگ ابراہیم پیغمبر کول آ جان گے، آپ بھی فرمان گے اے مقام میرے واسطے نہیں، میں نہیں کچھ بھی کر سکتا، میں تین توریے کیتے سن، تین زومانہ گلہ کیتیاں سن، او مقدمہ کھل گیا تے پھر لہذا انج کرو موسیٰ کول چلے جاؤ، موسیٰ کول آن گے، حضرت موسیٰ دو لفظاں گل مکا دین گے، کہن گے یاد جے نا
وہ आपां मुक्का मार के एक बंदा फड़का छड़िया सी वो केस अल्लाह की अदालत च ओपन हो गया तो वाहवा देर लग जानी है फिर बहस करने तो लिहाजा तुसी इंज करो ईसा पैगंबर को चले जाओ हजरत ईसा को लाएंगे ईसा गल ही मुका देंगे कहेंगे ओ मेरे तो बाद मेरी कौम के लोगों ने मैनू मस्जूद ते महबूद बनाया और मैं भी ये काम नहीं कर सकता इंज करो तुसी मीम है मीम दाल को चले जाओ और क्योंकि अज अज ओदी ही जानिब रहमत दे सहारे होने ने जे देवल आमिना दे लाल दे इशारे होने ने सदके जावा कलेजा वड्डा करके सुनियो मलक जी मैं मिंबर रसूल ते बैठा मैं किसे शायर का कलाम नहीं पढ़ रहा मैं कुरान ते हदीस की बुनियाद ते कह रहा मैदान हशर विच मुहम्मद मुहम्मद हो जानी जे मैं फिर कह रहा मैं शायर का कलाम नहीं पढ़ रहा मैं कुरान हदीस विचों पढ़ रहा क़यामत वाले दिन मुहम्मद मुहम्मद हो जानी है हुण तुसीं कहोगे तैनूं किंज पता है आओ मैं हदीस पढ़न लगा पहलियां जिहड़ियां मैं पढ़ दित्तियां इहदा मतलब भी ये होई है हर बंदा हुजूर नूं मरकज़े निगाह बनाएगा लेकिन होर हदीस सुनियो जरा इमाम तबरानी दी अल मुअज्जम उस-सगीर दी हदीस मुबारका नंबर 1122 जिन्होंने इस महकमे नाल प्यार ही बोलणगे सारे महकमिਆਂ ਨੂੰ गालां पैंदियां ने इन्हां ਨੂੰ दुआवां मिलदियां ने ਉੱਚੀ आवाज़ नाल कह दिओ ਕੰਮ ਚੰਗੇ ਹੋਣ ਤੇ ਬਾਬਿਓ ਫਿਰ ਦੁਆਵਾਂ ਮਿਲਦੀਆਂ ਨੇ ਤੇ ਜਦੋਂ ਕਰਤੂਤ ਹੀ ਨਾ ਚੰਗੇ ਹੋਣ ਤੇ ਫਿਰ ਬਦਦੁਆਵਾਂ ਹੀ ਮਿਲਦੀਆਂ ਨੇ ਸਦਕੇ ਤੇ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਕੰਮ ਕਰਨ ਵਾਲਾ ਕੋਈ ਵੀ ਹੋਵੇ ਕੰਮ ਅੱਛਾ ਹੋਵੇ ਤੇ ਕਿਬਲਾ ਐਪਰੀਸ਼ੀਏਟ ਕੀਤਾ ਜਾਂਦਾ ਹੈ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਹਦੀਸ ਨੰਬਰ 1122 ਮੁਅਜਮ ਉਸ-ਸਗੀਰ ਦੀ ਹੁਣ ਸਵਾਦ ਆਣ ਲੱਗਾ ਜੇ ਅੱਲਾ ਅੱਲਾ ਉਂਗਲੀਆਂ ਫੜਾਓ ਮੈਦਾਨੇ ਕਿਆਮਤ ਵਿੱਚ ਲੈ ਜਾਵਾਂ ਮੁਸਤਫਾ ਪਾਕ अलैहिस्सलाम फरमाते ने मैदाने हशर विच ਜਦੋਂ मेरे गुलामां दी आमद दा सिलसिला शुरू होवेगा एक ऊंटनी आएगी ऊंटनी ते मेरा बिलाल होवेगा ऊंटनी ते मेरा बिलाल होवेगा रब फरमाएगा बिलाल इत्थे खलार अपनी ऊंटनी मैदान हशर अल्लाह मेरिया मखलूकां कठियां ने हो काला ओई अजान पढ़ जड़ी अजान मेरे हबीब दे सामने अरब दे सहरा विच खलो के पढ़दा हुंदा से हदीस पढ़ रहे पुत्र हदीस पढ़ रहे नवाए वक्त दी रिपोर्ट नहीं और जियो न्यूज़ दी पट्टी नहीं मुहम्मद दे जुमले मुस्तफा फरमांदे ने हबशी बिलाल कन्ना चुंगलियां लैणगे अजान पढ़नगे अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह हबशी बिलाल और मैदान हशर दे विच गूंजदार आवाज विच बुलावा देणगे अशहदु अल्ला मुहम्मदुर रसूलुल्लाह मैं साबित करन लगा हदीस विचों मैदान हशर च मुहम्मद मुहम्मद हो जाएगी सदके जावा ते मेरे मुस्तफा मंजर कशी करते ने फशाहिदल आमिनूना मिनल अव्वलीना वल आखिरीना नसवारी रज़वी जेड़े पग साफा जेड़े पा के आए ने किबला अलामा जी तुहाडे नाम करन लगा जिथों भी आए हो सोहणे आए हो ते झूमदे वापस जाओ अपनियां बेटियां दा मत्था चुमियो ते लाजमी दसियो जरूर साडी धी रानी नूं अपनी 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 ज़ौजा नूं जाके दसना जे जब मैं लंबा सफर करके जुमा पढ़न गया सी ते मुल पवा के वापस आया मुस्तफा फरमाते ने जदों हबशी बिलाल अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह ते पहुंचणगे फशाहिदल मुमिनूना मिनल अव्वलीना वल आखिरीना हजरत आदम तो लग के क़यामत तक दा आखिरी मुसलमान बिलाल दी आवाज नाल आवाज मिला के कहेगा अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह हुण दस ओए ज़हीर शाह सच्चा है कि झूठा है मैदान हशर विच हर पासे मुहम्मद मुहम्मद
ایک منٹ جی آپ بچہ ایک کہہ رہا ہے اے بچہ کان چ کہہ گیا ہے کہندا مینوں انج ہی لگ رہا سی جویں میں میدان حشر چ کھلوتا ہن نعرے دا جواب بڑی بڑی آباد رہے بسم اللہ تقریر مکا دئیے کہ چلن دئیے ادھر نو میں پھر کلاکال نو ویکھن نہیں جے دینا چلیے میں لکھیے گیروں کا سہارا محمد محمد گیروں کا سہارا محمد محمد آواز نال آواز ملا کے گو گیروں کا سہارا گیروں کا سہارا محمد محمد گیروں کا سہارا محمد محمد بھنور میں کنارہ محمد محمد آواز آوے بھنور میں کنارہ محمد بھنور میں کنارہ محمد اور مسیحائیاں اس پہ قرباں ہوئی ہیں شاہد صاحب چوم دے جائیو اپنی زوجہ نو جا کے شعر سنانا جے مسیحائیاں اس پہ قرباں ہوئی ہیں مسیحائیاں اس پہ قرباں ہوئی ہیں جس نے پکارا محمد محمد بھنور میں کنارہ اور ہمیں چاند سے بڑھ کر کچھ دیکھنا ہے ہمیں چاند سے بڑھ کر کچھ دیکھنا ہے کرائیں نظارہ محمد محمد نعرہ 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 مار کے کہو کرائیں نظارہ اور اچھوں میں اچھا جسے سمجھئے گا اچھوں میں اچھا جسے سمجھئے گا پیاروں میں پیارا محمد محمد آواز آوے بھنور میں کنارہ محمد بھنور میں کنارہ جسے پوچھئے وہی کہنے لگے گا جسے پوچھئے وہی کہنے لگے گا محمد ہمارا محمد محمد بھنور میں کنارہ ظہیر آپ کا منتظر ہے جنم سے ظہیر آپ کا منتظر ہے جنم سے اب آئیں خدا را محمد محمد بھنور میں کنارہ صدقے جاواں آؤ اگے چلیے ذرا مصطفیٰ پاک علیہ السلام دی شان رسالت میدان قیامت جڑی رونمات ظہور پذیر ہوے گی ملاحظہ فرمایا میں اپنے نبی دی حدیث پڑھن لگا امام طبرانی دی المعجم الاوسط دار الحرمین سوڈان والا نسخہ میرے کل موجود ہے کل جلدان 10 جلد نمبر 1 صفحہ نمبر 299 ان عمر بن الخطاب رضی اللہ عنہ قال قال
النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم آتی باب الجنت یوم القیامت فاستفتح فیقول الخازن عن عمر بن الخطاب رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ان الجنت حرمت علی الانبیاء علیہم السلام کلہم حتی ادخلها وحرمت علی الامم حتی تدخلها امتی او کما قال حضور نے مقدی گل مکا دیتی فرمایا اس ویلے تک جنت اندر کوئی نبی نہیں جا سکدا جدوں تک میں آمینہ دا لال نہ چلا جاواں اس وقت تک کسی نبی دا کوئی امتی جنت وچ انٹر نہیں ہو سکدا بلکہ حدیث دے واضح الفاظ نے حضور فرماندے نے جنت حرام کر دیتی گئی ہر امت اتے جدوں تک کہ میری امت داخل بہشت نہ ہو جائے حضور جدوں اپنی امت نو اچھا میں صحیح بخاری دی حدیث نمبر 806 بھی پڑھنی سی وچ مینوں چیتا بھول گیا چلو ہن یاد آ گئی پڑھ دے ایک ٹکڑا حضور فرماتے نے فیضرب الصراط بین ظہرانی جہنم جہنم دے اتے او دی پشت اتے پل صراط جدو بچھایا جائے گا پل صراط دی کنڈیشن پوزیشن اور دی کیفیات میں اگے عرض کر چکے ہیں پل صراط جدو بچھایا جائے گا حضور فرماتے نے اتوں نبی اپنی امتاں نوں نال لے کے لنگھن گے حضور فرماتے ہیں فَأَكُونُ أَوَّلَ مَنْ يَجُوزُ مِنَ الرُّسُلِ بِأُمَّتِهِ ان سارے نبیاں رسولاں وچوں میں سب تو پہلے اپنی امت نو نال لے کے لنگاں گا ارشاد قادری حدیث پڑھ کے نا میں پھر دور نکل گیا یار حضور پل صراط تے نال کیوں ہون گے حضور تے سب نو بچان آئے نے کیوں ہون گے نال پھر مینوں چیتا آ گیا میں مثال حضور نال کوئی نہیں رل سکدا مثال دے رہا سمجھان واسطے پھر مینوں یاد آ گیا کہ ساڈی کلاس دے جڑے سب تو مشفق ٹیچر ہوندے سن نا اور جدوں بورڈ دا پیپر دین واسطے نکلی دا سی نا تے او جدوں دل انج کمبدا ہوندا سی ہیں اکھاں اگے سوال گھوم رہے ہوندے سن اچانک بوئے وچوں ہائے وہ ماسٹر صاحب دیاں مچھاں نظر آنیاں دل انج کر کے نا انج کرتا انج ایک باری ہو جانا ہائے ساڈے ماسٹر صاحب آ گئے حالانکہ وہ ماسٹر صاحبان ساڈے ہی نا وہ ایماندار ہوندے سن وہ یہ نہیں سی کہندے ہوندے کہ بھئی بوٹی جراب چ پھسائی ہو تے پھسائی رکھ وہ کہندے سن میں تیری محنت ویکھن آیا میں تیرے پیچھے تیری محنت ویکھن آیا اور میں کہنا سرکار کائنات پل صراط تو اپنی امت نو گزار دیاں ویکھ رہے ہون گے میرے اے او امتی نے جنہ دی تربیت میں فرمائی صدقے جاواں ہن ہمت نہیں کہ مزید منظر کشی کراں آخری حدیث شامل خطاب کرن لگا آقا جدوں اپنی امت نو لے کے جہنم تو کڈ کے قبلہ جنت دے وچ اپنے نال لے کے جان واسطے حضور اپنے سارے امتیاں نو نال لے کے ٹرن گے صدقے جاواں میدان قیامت وچوں جنت دے دروازے تک حضور پہنچن گے صحیح مسلم شریف دی حدیث مبارکہ نمبر 197 تلاوت کرن لگا تقریر مک چلی میرے لکھے ہوئے کلام تے انس بن مالک رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم آتی باب الجنت یوم القیامت فاستفتح فیقول الخازن من انت فاقول محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فیقول بک امرت لا افتح لأحد قبلك او کما خرم غفار مینوں اگے کہہ کے گیا چس آ گئی پتر تینے ہن دوبارہ چس آنی اور جویں باپ نو اپنے بچیاں دا پتہ ہوندا ہے شیخ نو مرشد نو بھی اپنے مریداں دا پتہ ہوندا ہے اینوں کیڑی گل تے چس آنی ہے دکان دے نام کراواں اینوں پھر سواد آنا ہے کلا اس پتر دے حوالے کر دیواں اینوں پھر چس آنی ہے ٹریکٹر دے سٹیئرنگ تے اینوں بہا دیواں اینوں پھر چس آنی ہے یا اپنی تلیاں دے کولوں چسواواں سر چ تیل مالش کراواں پھر اینوں
چاسانی پتر میں جاننا وا آئی نہ ہو تینو مزہ آنا ہے سرور کائنات فرماندے نے میں میدان حشر وچوں جنت دے دروازے تے آواں گا میں جنت دا افتتاح کرن واسطے اللہ دے حکم دے نال جنت دے بوئے تے مین گیٹ تے آ کے جدوں میں دروازہ کھٹکھٹاواں گا اندروں داروغہ بہشت حمزہ قادری دے والد گرامی محمد اشرف نو ثواب پہنچا رہی ہیں اس حدیث پاک دا اللہ جنت نشین فرمائے تے اونچا مقام عطا فرمائے مصطفیٰ کہن گے کھول دروازہ اندروں جنت دا چوکیدار کہ من انت کون ہے تو بھئی مصطفیٰ کہن گے فاقول محمد میں کہاں گا میں محمد ہاں جھٹ پٹ داروغہ بہشت بری جنت دا مرکزی دروازہ کھول کے قدمہ چ ڈگے گا منظر میں کر رہا پیش تے قدمہ چ ڈگ کے او میرے آقا دی قدم بوسی کر کے گئے گا لاج پالو ناراض نہ ہوئو کہ میں دروازہ کھولن تو پہلے پوچھیا کی ہوئے حضور میری مجبوری سی پوچھنا کیونکہ مینوں اللہ نے حکم دیتا سی جدوں تک محمد نہ آوے جنت دا دروازہ کھلنا نہیں چاہیے بار دے بندے بھی ہاتھ اٹھا کے نعرہ سنان گے تاجدار ختم نبوت کیا بات ہے تواڈی پتر آباد رہو میں تانوں دعا دے کے جاواں گا حضور دے منبر تے بیٹھ کے تاجدار ختم نبوت حق محمد لبیک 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 یا رسول اللہ ہاتھ اونچے آواز اونچی اور موسم بھی ٹھنڈا ہو گیا تے تقریر کا بھی اختتام ہو چلا تاجدار ختم نبوت لبیک لبیک نعرہ رسالت حضور اپنے امتیاں نو جنت چ لے کے جان گے پتر تیری مسکراہٹ کیا کہنے تیری مسکراہٹ تے کیا کہنے منظر حشر تکیو ذرا صدقے جاواں نبی بھی مصطفیٰ پاک ول ویکھن گے جنہاں دی وکالت میرے نبی نے خطیب الانبیاء نے کی تھی او گناہگار جنہاں دیاں جاناں جہنم تو مصطفیٰ نے چھڑا دتیاں او بھی ہاتھ ایتھے رکھ کے کہن گے میں ہر سانس عبادت وچ لکھی ہے مدنی دی شفاعت دے کیا کہنے جی کیا کہنے تاجدار ختم نبوت مدنی دی شفاعت دے کیا کہنے بدکاراں تے رحمت دے کیا کہنے شاباش شاباش نال آواز ملاؤ او موسم دا بھی مزہ لو تے ساڈے کلام دا بھی مزہ لو کیا کہنے جی کیا کہنے بدکاراں تے رحمت دے کیا کہنے محمود دا وعدہ اے جیدے چ خدا کیتا اسا انجب اسک ربک مقام محمود محمود دا وعدہ اے جیدے چ خدا کیتا اس قرآن آیت دے کیا کہنے جی کیا کہنے تاجدار ختم نبوت پریکٹس کر لئیے اتھے بھی جلوس بنا کے حضور دے پیچھے پیچھے ٹران گے تے کہاں گے کیا کہنے جی کیا کہنے بدکاراں تے رحمت دے کیا شاباش کیا کہنے نے کیا کہنے کیا کہنے ایک جملے چ سمجھاویں گے راز شفاعت دا ترمذی دی حدیث نمبر 3148 تسی سن لی ترجمہ کر رہی ہیں ایک جملے چ سمجھاویں کہ راز شفاعت دا عیسیٰ دی بلاغت دے کیا کہنے بولو نا کیا کہنے
کہنے بولو بولو کیا کہنے جی کیا کہنے ہاں کیا کہنے دن حشر دے سال توتا رب آکھے گا ماہینو بخاری دے جملے جدوں حضور سجدے جو سر سٹن گے اللہ فرمائے گا ماہیا سر چکنا جے میں تو کئی جاویں گا اومیں ہی ہوئی جاوے گا دن حشر دے سال توتا رب آکھے گا ماہینو انداز محبت دے کیا کہنے جی کیا کہنے اٹھے ہوئے ہتھاں دے کیا کہنے شاباش کیا کہنے ہاں کیا کہنے دوزخ تو بچاون گے جنت چ پہنچاون گے دوزخ تو بچاون گے جنت چ پہنچاون گے سوہنے دی عنایت دے کیا کیا کہنے دن حشر دے رومن گے ساڈے لئی ظہیرہ کا دن حشر دے رومن گے ساڈے لئی ظہیرہ کا گناہگاراں دی قسمت دے کیا کہنے جی کیا کہنے مرحبا کب کیا کہنے بدکاراں تے رحمت دے کیا کہنے جی کیا کہنے اے باہر دے بندے سوچ دے ہون گے یار ہولی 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 5 منٹ کردے ہاں 15-20 منٹ اتے لے جاندے نے تے جناب اسی بھی آخر سینس رکھتے ہیں اسی 15-20 منٹ لیٹ کرتے ہیں نا تسی بھی جناب لیٹ ہوندے ہو اے ہون 5 منٹ پہلے میں ویکھ رہا سا بندے آ کے بیٹھ رہے نے اللہ تواڈیاں عزتاں وچ اضافہ فرمائے تسی تے سگوں مینوں دعا دیا کرو کہ میں خطبہ کھچ کے لے جانا اگے نوں تاکہ جناب پوری چودھری صاحب پوری رل جان نال پاکستان زندہ باد اسلام زندہ باد وما علینا